ارے کعب شاہ یا رب العالمین الصلوات والتسلیمات علی سید المرسلین نشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ فی العالمین نشہد ان من هو سند الوراء دلیل الخلق عند اللہ قدوة الخلائق سید الملائک مبین الحقائق شاہد الرواہق عمدتاً کافا رحمتاً للعالمین أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا سبحان الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحان الله علماء کرام اور سامعین عظام بسد وقار و احترام و عزت بزرگوں بھائیوں عزیزوں ساتھیوں محض مخلص مسلم دوستوں السلام علیکم. آپ کے اس منعقد اجتماع کا عنوان
سراج منیر کانفرنس ہے۔ سراج کے متعلق اور پھر منیر سے متعلق کچھ تحدید یا تقیید یا تبیین یا تقریر کرنا نہایت ہی ایک مشکل ترین مسئلہ ہے، مگر قدرت رب کبریا ذوالجلال والاکرام کے حوالہ سے ناممکن بھی نہیں۔ لعل اللہ یحدث بعد ذلک امرا، اسی لیے اللہ رب العزت کی توفیق کے سہارے حصہ بقدر جسہ بیان کرنے کی سعادت حاصل کرنے کے لیے مجھے بھی چونکہ حکم دیا گیا ہے، کوشش کرتا ہوں اللہ رب العزت کی موہبت کے سہارے پر کہ ایسے الفاظ بخشیں جن کی بدولت اور جن کے ذریعے میری اور آپ سب حضرات کی دونوں جہانوں کے لیے سعادت اور نجات نصیب ہو جائے۔ اول والا سے آپ یہ تعیین کر لیں کہ جو کچھ عرض کرنا چاہوں اسی زبان میں ٹھیک ہے یا اس کا مطلب سراج دا مانا ہوندا ہے دیوا، تے منیر دا مانا ہے نور ویٹن والا۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ رب العزت دا منتخب شدہ ایسا دیوا ہے، ایسا چراغ ہے جڑا ہمیشہ نور افشانی کرتا ہے۔ نور ہی نور دی بارش برساندا ہے، چاہے زندہ ہو چاہے وفات پا جائے، جہان دنیا میں ہو یا جہان آخرت میں ہو، نور افشانی محمد الرسول اللہ کے وجود سے ختم نہیں ہو سکتی۔ اب لا محالہ اس حصے کو بھی بیان کرنا پڑے گا۔ اللہ رب العزت نے کوئی تقسیم نہیں کی تھی کہ کتنی دیر تک روشنی تے چاندنا پھیلاونا ہے میرے پیغمبر پاک نے، کہ کتنی دیر تک نہیں۔ پھر علماء جان دیں کہ منیر دا لفظ جڑا ہے، منیر دا ایک ایسا سیغہ ہے جس کے اندر دوام بھی ہے، استمرار بھی ہے، تے تجدد تے حدوث دا وقار بھی ہے۔ اس کا مطلب یہ ہے کہ میں او پیغمبر منتخب کیتا ہے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جس پیغمبر دے وجود مقدس دا کوئی ایٹم اور کوئی شعبہ ایسا نہیں جس وچ روشنی تے چاندنا موجود نہ ہو۔
جس دی ذات دے اندر روشنی تے نور تے چمکار تے چٹکار تے لچکار تے مسکار ہوئے وہ نور ہوتا ہے، تے جڑا وہ روشنی اگاں پھیلاوے وہ منیر ہوتا ہے۔ اللہ رب العزت اس واسطے حکم دین کہ تساں اعلان کرو میرے پیغمبر ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ۔ یہ موت تے حیات تے فرق کوئی نہیں کیتا۔ موت دی حالت وچ بھی حیات دی حالت وچ بھی نسک و عبادات دی حالت وچ بھی عادات دی حالت وچ بھی اطاعات دی حالت وچ بھی آزاد دی حالت وچ بھی لیلات دی حالت وچ بھی نہارات دی حالت وچ بھی معراجات دی حالت وچ بھی مزاج دی حالت وچ بھی علاج دی حالت وچ بھی لاج دی حالت وچ بھی راج دی حالت وچ بھی نیاز دی حالت وچ بھی ناز دی حالت وچ بھی اطاعت دی حالت وچ بھی حدت دی حالت وچ بھی جدت دی حالت وچ بھی خلوت دی حالت وچ بھی جلوت دی حالت وچ بھی نسبت دی حالت وچ بھی نسبت دی حالت وچ بھی حجت دی حالت وچ بھی محنت دی حالت وچ بھی مشقت دی حالت وچ بھی معونت دی حالت وچ بھی عطوفت دی حالت وچ بھی لطافت دی حالت وچ بھی انوست دی حالت وچ بھی رسالت دی حالت وچ بھی شریعت دی حالت وچ بھی طریقت دی حالت وچ بھی شریعت دی حالت وچ بھی سلیقت دی حالت وچ بھی حقیقت دی حالت وچ بھی سیاست دی حالت وچ بھی سیادت دی حالت وچ بھی اضافت دی حالت وچ بھی تلاوت دی حالت وچ بھی ریاضت دی حالت وچ بھی شدت دی حالت وچ بھی دقت دی حالت وچ بھی رفت دی حالت وچ بھی ریاضت دی حالت وچ بھی رشوت دی حالت وچ بھی حشمت دی حالت وچ بھی شوکت دی حالت وچ بھی طاقت دی حالت وچ بھی قوت دی حالت وچ بھی نبوت دی حالت وچ بھی ایک گوشہ محمد پاک دی زندگی دا چاہے زندگی ہے یا موت دی حرکت تو بعد سکون ہے، اللہ نے ثابت کرنا ہے اور کر دیتا ہے کہ ایک محبت کا وجود ایسا ہے کہ جس وجود کے اندر آسمان و زمین تو ختم ہو سکتے مگر نور افشانی دا جوہر محبت وچوں ختم نہیں ہوتا۔ فی الحال صحابہ تھوڑی آمن تے دے انیا توجہ ہے یا اللہ توتی تھوڑی جی کھول چلی اِنَّا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ سراجن اوا تفسیر دیے وسراجن اے پچھوں ذکر کیتا یا ایھا النبی انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله سبحان الله نبيا شاهدا مبشرا نذيرا داعيا إلى الله بإذنه
یہ سارے 5 درجے انہاں دا کے مطلب اللہ فرماندا وسرا یعنی سراج منیر سراج منیر بنیا نبوت دے نال دعوت دے نال شہادت دے نال نظارت دے نال بشارت دے نال اقامت دے نال دعوت دے نال وحدت دے نال یہ سارے درجے کٹھے ہوئے ان سارے درجیاں دا کٹھا کر کے ادا اکیلا نام رکھے سراج منیر معلوم ہوتا ہے سراج منیر جب تک پہلے درجیاں دا مرکز تے خزانہ نہ بنے او تھوڑی دیوا تے چراغ نہیں بن سکتا تے چراغ بھی ایسا جدا تیل کدے مکے نہیں جدا گھی تے جلن والا او ٹمپریچر کدے ختم نہ ہوئے چراغ بھی ایسا جڑا کدے پرانا بھی نہ ہوئے چراغ بھی ایسا جدی روشنی دے اندر کدے فرق نہ ہوئے چراغ بھی ایسا جس نو الٹا کرو تا بھی روشن سیدھا رکھو تا بھی روشن تلوے پھٹے تے رکھو تا بھی روشن اتلے پھٹے تے رکھو تا بھی روشن حیات دے تختے تے رکھو تا بھی روشن موت دی باری چ رکھو تا بھی روشن حرکت میں چاہے تمی روشن سکون میں چاہے تمی روشن اس وقت اللہ کریم سارے کا خلاصہ کٹ کے فرمانے منیرا میں یہو جہا چاندنا تے نور محمد رسول اللہ نو دیتا ہے اس واسطے دیوا بنایا تے چراغ یہو جہا کہ نہ نور مکے تے نہ محمد حضور مکے تھوڑا جہا چل لیے گی اللہ کرے یہ گل ہی سمجھ آ جائے پر پہلے اللہ کرے مینو سمجھ آئے تو پھر تو اجے میرے پلے بھی کچھ نہیں پتا ہاں سراجا سورج دی صفت سراج دے نال وہاج آیا ہے قرآن وچ محمد دی صفت سراج نال منیر آیا ہے قرآن وچ معلوم ہوا ہے سورج بھی سراج ہے پر محمد نال نہیں ریس کر سکتا کیوں سورج سراج پر اکھاں چپاون والا سراج محمد سراج پر اکھاں انیاں نو نور دین والا سراج سراجن منیرا سراجن وہاجن سراجن وہاجن وہاج سر جدے وچ دھمکیاں ہوئن وہاجا دن جدے اندر چٹکار ہوئن وہاجا دن جدے وچ کرکار آوین وہاجا دن جدے وچ شدت ہوئے وہاجا دن جدے وچ ہمت ہوئے جدے اندر دقت پیدا ہوئے تے منیر ہوئے جڑا نہ کدے ظلمت دے نیڑے جاوے نہ اندھیرا او دے نیڑے آوے تے نہ جتھے چھنڈکے کدے او دا تیل تے روغن مکے اللہ کریم فرماندا ہے او سراج مگر وہاج او دے وچ دقت ویکھن نال وی دقت آندی ہے تے طاقت لگدی ہے مگر محمد ایسا سراج جے ویکھن نال اگلیاں طاقتاں گھٹیاں یا ود جاندیاں بندے دیاں اس سراج ول دیکھو تے اکھاں چندیا جاندیاں محمد سراج ول دیکھو تے چندا پن ختم ہو جاندا ہے اس سراج ول دیکھو تا اومیاں بندے دیاں اکھاں تھک جاندیاں تے جے اس سراج منیر ول دیکھو تے اگلیاں تھکاوٹاں اتر جان اس واسطے سراج نال منیر دا لفظ ملا ہے
مگر جڑا انہاں پنجا درجیاں دا مخزن تے مبدا تے منشا بنے اللہ کریم نے قرآن وچ پھیلایا ہے۔ تینوں دسیے یہ سارے کمالات دا ینبوع، سارے کمالات دا منبع، سارے کمالات دا محور، سارے کمالات دا مرکز، سارے کمالات دا مبدا، سارے کمالات دا منشا، سارے کمالات دا محلد، سارے کمالات دا منحل، سارے کمالات دا مزحا، سارے کمالات دا متکا، سارے کمالات دا منجا، سارے کمالات دا ملجا، سارے کمالات دا ماوا، سارے کمالات دی حسبت، سارے کمالات دی نسبت، سارے کمالات دا اصل، سارے کمالات دی بنیاد، سارے کمالات دا پہلا ایرا تے اٹ کتوں شروع ہوندی ہے جے تڑیے 5 درجے وچ مکمل نہ ہوویں یہ ہو جائے 5 درجے نہ سورج وچ موجود ہیں نہ چند وچ موجود ہیں نہ 1,24,000 پیغمبر وچ موجود ہیں نہ اللہ دے عرش وچ موجود ہیں نہ لوح تے قلم وچ موجود ہیں اللہ کریم دی تمام مخلوقات ایک درجہ کٹھا کر دیتا جائے اللہ کریم فرمانے سراج ہو کے منیر ہونا اللہ دی مخلوق وچ سوا محمد دے اور کوئی سبحان اللہ کیوں اے او سراج جڑا اتوں تلے آیا اتوں تے تلے اس سراج وچ جڑا نور دیون والا گھی جڑا دے وچ کرنٹ او بھی کتھوں آیا تے جڑا اتوں آوے او مکن وچ ہوندا نہیں مکدی تے ختم او چیز ہوندی ہے جڑی تھلوں آوے تے اتاں جاوے جڑا اتوں تھلے آوے او کبھی مکن وچ نہیں آندا اللہ کریم فرماندے نے جا برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا انزلنا آکھو انزلنا جاءکم برہان میری مانویت تقدس دی بلندیاں دی دلیل اے وجود محمد کریم دیکھ لو وانزلنا الیکم نورا مبینا تے جڑا اس محمد دے وجود وچ میں نور نازل کیتا ہے او تھلوں نہیں چنیا ہو جویں اتوں والا ختم نہیں ہوتا جڑا اتوں آون والا ہے وہ بھی ختم نہیں ہوتا لہذا میں اتوں والا تائی نازل کیتا ہے وجود محمد الرسول اللہ دے اندر کہ وجود محمد تے موت آ جاوے تاویں اتوں آون والا انہیں زندہ رہ ونجے وجود محمد تے بیماری آ ونجے تاویں اتوں آون والا موجود رہ جائے وجود محمد تکلیف آ جاوے وجود محمد دا تقدس دن شہید ہو ونجن تاویں روحانی قوت والی نورانیت موجود رہ جائے اس وقت نہ ختم ہون والا نور دیتا ہے تے او دا نام کے رکھے قرآن مبینا بہت بڑی بلندی تھی جس وقت آ کے سراج تے منیر مکمل ہوتا ہے پھر نور دیاں بارشاں برسدیاں کائنات تے پر پہلے اللہ پاک وجود محمد الرسول اللہ نو تمام نورانیت دا تمام کمالات دا مرکز بناتا ہے تے ایو جیاں چیزاں تے ایسیاں نعمتاں ایسے کمال تے انعام وچ جمع کردا ہے
جتھے دنیا مجبور ہو جائے کہ ہر چیز ختم ہو سکتی ہے مگر اے نور محمد، تنویر محمد، تقریر محمد کبھی ختم ہون وچ نہ آوے۔ البتہ فرق رکھیا کہ تلو جڑی چیز چنی ہے زمین دے حصے چوں وہ تبدیل بھی ہو سکتی ہے، ختم بھی ہو سکتی ہے، مگر جڑی چیز اتوں چن کے بھیجیے وہ ہے اس نورانیت دی بارش برساون والی چیز، چاہے وہ ہوے روح محمد، چاہے ہوے وضو محمد، چاہے ہوے قرآن محمد، چاہے ہوے بیان محمد، چاہے ہوے اعلان محمد، ہر چیز دا خاتمہ ہو سکتا ہے، مگر جڑی چیز اتوں آئی ہے وہ محمد نو مرکز بناون واسطے، محمد نو منشا بناون واسطے، محمد نو محبت بناون واسطے، محمد نو پہلی بنیاد بناون واسطے، محمد نو منور بناون واسطے، محمد نو مقرر بناون واسطے، محمد نو مکمل بناون واسطے، محمد نو محدث بناون واسطے، محمد نو محقق بناون واسطے، محمد نو حضور بناون واسطے، محمد نو نور بناون واسطے ہر چیز ختم ہو سکتی ہے، مگر منشا محمد رسول اللہ جہاں نہ نور ہے وہ چاند نہ کدے ختم نہیں ہو سکتا۔ اللہ فرماندے اجے تھوڑی تسا نعرے صرف مار رہے ہو بے سمجھی تو اجے پتہ نہیں کہ نور چو کئی شاہ نکلنی۔ توجہ کرو، یا اللہ ذرا آسان فرما، تھکتے تو نہیں پے؟ اچھا جس وقت مکمل ہو سی منشا وجود محمد، سراج جدوں مکمل ہویا، اللہ کریم فرماندے جیڑے میدان وچ کوئی جاوے اسے میدان وچ تیرا اول نمبر، حسن وچ کوئی جاوے تو محمد دا اول نمبر، فیصلے کے میدان وچ جاوے تو محمد دا اول نمبر، او اتا چلن نال ترقی دے میدان وچ جاوے تو محمد دا اول نمبر، اتو کوئی تحفہ کسے واسطے منتخب کیتا جاوے تو محمد دا اول نمبر، کسی دی بات نو رد کرن دی گنجائش نہ ہوئے تو اس وچ بھی محمد دا اول نمبر، کسی دی نور افشانی تے جوہر فشانی تے تقدس تے تموز یا تنور یا شوائی وچ شک نہ ہون دی گنجائش نہ ہو سکے تو وہ جمال محمد، کسی دی زبان دے اندر لکنت پیدا ہون دا امکان نہ ہو سکے وہ لسان محمد، کسی دے دل دے اندر تقدر پیدا ہون دا مہمان نہ ہو سکے وہ قلب و جنان محمد، کسی دے کتف دے اندر جلف پیدا نہ ہو سکے وہ کندھا محمد، کسی دے جبین وچ ٹیڑھا بل نہ آ سکے اس وچ اول نمبر ہے تو جبین محمد، کسی دی قسمت دے اندر کسی قسم کا روڑا نہ اٹک سکے وہ ہے تو قسمت محمد، کسی دی سنت وچ کوئی روشنی تو بغیر ظلمت تے اندھیرا نہ ہوئے وہ ہے سنت محمد۔ اللہ اللہ، ایک اور تھوڑی جی لائن نال چل پئی ہے، اجے ماشاء اللہ تمہیں سمجھ کوئی نہیں آ رہی، کیونکہ مینو خود نو سمجھ کوئی نہیں پی، اجے رستہ پہ تلاش کرنے ترقی کرنے کا توجہ ہے نہ ہی ایسے مشکل تسی جلسے دے رکھ دیو سراجن منیرا، منہ چ لفظ بولنا سوکھا ہے تے تولنا یہ بڑا مشکل ہوتا ہے۔ اچھا خیر امید ہے انشاءاللہ پکڑن دی تے چڑھ ویسا، توجہ کر، اللہ کریم فرمان دے جڑی وجہ تو میں سراج منیر نو ہمیشگا اور یاد رفتگا مقام رواں یا موجودہ دور یا قیامت تک آن والے دور واسطے منیر بنایا ہے، معلوم ہوتا ہے
اس دے اندر وجود محمد دے اندر ایسی بنیاد دا ایسا مٹیریل رکھیا گیا ہے، ایسے کمالات رکھے گئے، ایسے انوارات رکھے گئے جڑے موت نال بھی ختم نہیں ہوندے، جڑے فوت نال بھی ختم نہیں ہوندے، جڑے تکلیف نال بھی ختم نہیں ہوندے، جڑے دکھ نال بھی ختم نہیں ہوندے، جڑی دھوپ نال ختم نہیں ہوندے، جڑی تھپ تے موک نال بھی ختم نہیں ہوندے، جڑی روت نال بھی ختم نہیں ہوندے۔ اس واسطے اللہ کریم فرماندے کیوں معلوم ہوندا ہے او کمالات سارے اتوں دے آئے ہوئے، تلوں دا کمال کوئی نہیں، کیونکہ تلوں والے کمالات جیڑے بھی اچھے چلے جاویں آخر مک جاندے ہوندے، مگر محمد دی تنویر ہمیشہ واسطے جاگ رہی ہے۔ کیوں جو اللہ کریم فرماندے والا سوف یعطیک ربک فترضی، کیوں جو اللہ کریم دا قانون ہے اور دنیا دے صاحب فنون دا بھی قانون ہے، جتھے بات ذکر کرو اتھے جے مفعول ذکر نہ کیتا جاوے تا عموم دا فائدہ دیندا ہے، تعمیم دا فائدہ دیندا ہے۔ اللہ فرمادا والا سوف یعطیک ربک فترضی، اے میرے پاک پیغمبر کچھ دنوں دے بعد میں تینوں دینا شروع کراں گا، کچھ دنوں دے بعد میں تینوں دینا کی دے گا۔ یہ ذکر اللہ نے نہیں کیتا تاکہ کوئی موزی گیر مجھ کے اپنی جیب میں نہ پاوے، انج آکھے کہ ماں پتہ جڑا کچھ اللہ دیونا ہے۔ اللہ فرماتا میں دسدا کوئی نہیں، کیوں میں تینوں زندگی وچ بھی دیاں گا، مر جائے گا بھی دیاں گا، حشر وچ بھی دیاں گا، بہشت وچ بھی دیاں گا، او توڑی دیاں گا۔ والا سوف یعطیک ربک، چند دن ٹھہر ونجو میرا سونیا دا سردار، او میرے نو شوکوٹ میرا محمد، او میرے لین لاڈا دا سردار محمد، چند دن ٹھہر جا، کچھ دیہاڑیاں دے بعد یعطیک دینا شروع کرے گا تینوں، یعطیک دینا شروع کرے گا تینوں ربک، تیرا رب کی دے گا اے میں نہیں دسنا میرا محمد، کیونکہ انج کوئی نہ آکھے محمد نو جو کچھ دین ملیا ہے بندے گن لیندے تے شمار کر لیندے، جویں میری ذات تے تقدسات، میری صفات تے تعددات، میرے کمالات تے تنوعات کسے کولوں شمار نہیں ہوندے، انہیں جڑیاں میریاں دینا ہے محمد پاک نے اتنے جڑیاں عنایتاں ہیں، او محمد چھوڑ باقی کائنات بھی نہیں جاندا، اللہ ہی جاندا ہے کتنے بے شمار۔ نتیجہ کیا ہے وَقَالَ سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، میں اتنا دیا گا، اتنا دیا گا، اتنا دیا گا، اتنی عنایت ہوئے گی، اتنے فضل ہون گے، اتنی نعمت ہون گی، اتنے حسن دیا گا، اتنے بیان دیا گا، اتنی نغمت دیا گا، اتنی حبرت دیا گا، اتنی سنت دیا گا، اتنی حسبت دیا گا، اتنی نسبت دیا گا، اتنی صحبت دیا گا، اتنا کمال دیا گا، او توڑی دیندا رہاں گا میرا پیغمبر فترضا، جڑے ویلے تو آکھ سے میں رج گیا اس ویلے میں بس کراں گا۔ نبی علیہ السلام کو پوچھیا صحابیہ نے تسی کدو رجنا ہے یا رسول اللہ؟ او کوئی ہے وقت جدو تسا سائر ہو جانا ہے؟ توجہ ہے؟ نبی کریم فرمایا ماں تیو کو یاد ہے کہ میں دنیا چ راضی نہیں ہو سکتا، عالم برزخ چی راضی، میدان حشر چی راضی، کیڑے لے ہو سو وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، اپنی امت نو جے توڑی میں دیکھ نہ لئی سکے بہشت برین وچ ٹھمک ٹھمک کے چل رہی ہے، مینوں اللہ دی قسم ہے او لوگو او توڑی میں راضی ہونا نہیں۔ مسلم شریف دی حدیث ہے
میں او توڑی کدے راضی نہیں ہونا جے توڑی امت دی بخشش امت مغفرت دیاں سارے چمکار دیکھ کے میں راضی نہ ہو سا معلوم ہے اللہ کریم فرماتا ہے زندہ رہے گا تو دیاں گا فوت ہو جائے گا تو دیاں گا ستا ہوئے تو تامی دیاں گا بھول جاوے تامی دیاں گا موت آوے تامی دیاں گا روح تے جسم جدا ہو جاوے تامی دیاں گا معاشر وچ بھی دیاں گا حشر وچ بھی دیاں گا لین وچ بھی دیاں گا رات وچ بھی دیواں گا اصل وچ بھی دیواں گا شمس وچ بھی دیواں گا چند وچ بھی دیواں گا رات وچ بھی دیاں گا جن وچ بھی دیاں گا حتمہ وچ بھی دیاں گا سفر وچ بھی دیواں گا حنین وچ بھی دیواں گا بدر وچ بھی دیواں گا عشاء وچ دیواں گا فجر وچ دیواں گا حضر وچ دیواں گا عطر وچ دیواں گا جدر وچ دیواں گا تے قبر وچ دیواں گا ایک ایک مقام میں تینوں دیاں گا او توڑی دیواں گا جدو توڑی تو آپ نہ آکھے اللہ بس کر میں راضی ہو گیا توجہ ہے اج سمجھ نہیں آ رہی انشاءاللہ آئے گی آگے چل کے اصل بات یہ ہے کہ تسی اوکھے اوکھے صدر تے سٹیج تے بیٹھا نو مضمون ہی اوکھا اج پتہ لگتا ہے نا میرے صدرہ نو ہی سمجھ آتی ہے کہ نہیں اللہ توجہ کر وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ یقین رکھ میرا پیغمبر ہر دوسری گھڑی پہلی گھڑی دی نسبت تیرے واسطے اولا تیرے واسطے بڑی آلہ تیرے واسطے بڑی آسان ہونی ہے اس واسطے دوسرا پیر تو چاہ کے رکھے پچھلے پیر نالوں زیادہ برکتاں تیرے دوسرے پیر وچ آونیاں جیڑا قدم چاہ کے رکھے اے میرا پاک پیغمبر سب تو زیادہ مقام ہے کیوں ہے اس واسطے کہ تینوں مرکز بنانا ہے اگلیاں واسطے بھی مرکز پچھلیاں واسطے بھی مرکز لہذا ایسیاں دہنا دیونیاں ایسیاں نعمتاں دیونیاں ایسے کمالات دیونے جڑے کمالات اللہ کریم دی مخلوق وچ نظر آویں تے تے کلے محمد وچ نظر آویں ہور کسے وچ موجود توجہ ہے وہ لوگ موت نو عیب سمجھتے نہیں کہ اللہ فرماتا پھٹے بو تہاڈا او موت وچ تے میرے محمد دے کمالات کیوں میں وعدہ کیتا ہے والا سوف یعطیک ربک فترضیٰ ایک محبت کا وجود ہے جدی حرکت وچ بھی دین ہے جدی سکون وچ بھی دین ہے جدی حیات وچ دین ہے جدی موت وچ دین ہے جدی نیند وچ دین ہے جدی بھول جاون وچ بھی دین ہے میرا خیال پہلے ایک مثال تو سمجھا کہ پتہ ہے نا تو ہے پتہ ہاتھ کھڑا کرو جی نہ پتہ ہے کوئی نہ واقعی للو پارٹی ہاں تیری میری نیند وچ آئے دے تیرے میری موت وچ نقصان ہے محمد دی موت وچ ایمان ہے تیری میری نیند وچ نقصان ہے محمد پاک دی نیند وچ ایمان دا اعلان ہے تیرے میرے بھول جاون وچ رول جاونا ہے محمد دے بھول جاون وچ مول پاون اس واسطے کیونکہ سراج منیر منیر وچ او ہے منیر جدی روشنی کبھی ختم نہیں ہو سکتی اللہ دے پاک رسول نماز پڑھا ٹھیک ہے مثال تھوڑا جا مٹھ بن لویے پھر ساری رات آپ تقریر ہوتی رہی انشاءاللہ توجہ ہے نماز پڑھا کے فارغ ہو او چھیکڑی صف وچوں ایک جنا اٹھیا تے آیا ہوا دیہاتوں وہ جنگل کا باشی دیہی آبادی کا رہنے والا آدمی
نام اس کا اور تھا، مگر اس کے باقی اعضاء وجود کے جو تھے ان کی نسبت ہاتھ اس کے لمبے تھے، اس لیے اسے کہا جاتا تھا ذوال یدین، او ہتھاں والا آ گیا۔ حالانکہ ہاتھ تے سارے دے ہوندے تے ہے سی وہ بیچارہ کتوں آیا ہوا؟ دیہات پنڈ دا چک دا رہن والا، جنگل دا۔ وہ کھڑا ہو گیا، کہنے لگا کسرت الصلاۃ ام نسیت یا رسول اللہ۔ حضرت جی نبی کریم فرمایا ہاں بول۔ آخر نماز تھوڑی پڑھن کا حکم آیا یا تسی بھول گئے ہو؟ توجہ ہے، نماز تھوڑی پڑھن کا حکم آیا یا تساں بھول گئے؟ آپ بھول چکے ہیں یا نماز پہلے کی نسبت 4 کی بجائے 2 رکعت پڑھنے کا حکم آ گیا ہے؟ نبی کریم نے فرمایا لیما او کداں کس طرح؟ کہنے لگا جی تسی تے 2 رکعتاں تے سلام پھیر چھڈیا ہے، پڑھنیاں 4 رکعتاں سن تے تسی سلام دتا کتنیاں 2 رکعتاں تے۔ اس واسطے میں کہہ رہا اکثرت الصلاۃ ام نسیت یا رسول اللہ، نماز تھوڑی ہو گئی ہے یا تسی بھول گئے ہو یا رسول اللہ؟ اور میرے وال ویکھ کے تم اپنی ڈولکی وال ویکھ رہا جو ہے۔ اللہ واسطے توجہ کرو یا اللہ کرے مٹھ بچ بنے تاکہ تقریر کا محڈا بچ جائے۔ تمہیں چستے آوے نا جو سراج منیر انج رکھے گا۔ اچھا نبی کریم فرمایا بھلیا او بھلیا بھلے مانسا لیسا ذالک کلو، جتنا ہی تو آکھ رہا انہاں چو کچھ بھی نہیں، نہ میں بھولیا نہ میں بھولیا تے نہ چون دی جگہ تے 2 رکعتاں دا سودا تلیا، اے گل نہیں میں پوریاں 4 رکعتاں تے سلام پھیریا ہے۔ پھر اٹھ کے کہنے لگا حضرت جی قد کان بعض ذالک یا رسول اللہ، 2 وچوں ایک ضرور ہے، 2 وچوں ایک ضرور ہے، مگر بولن والا ہی بے قصور ہے، اگوں نرا نورن اللہ نور، کون کڈے وچوں فطور، اللہ بھی نیڑے ہے تے نہ بہت دور، یہ وجہ کیا وچ پا گیا کہ فطور، علم الہی دا جوش چ نہیں آیا جے تندور، اس واسطے سارا دا معاملہ بھرپور۔ اللہ دے پاک پیغمبر کہندے او میاں کچھ بھی نہیں، لیسا ذالک کلو، دوسری روایت وچ کلو ذالک لم یکن، سالبہ کلیہ بولے ہے منطقی مولوی جان دین پہ، کلو ذالک لم یکن لیسا ذالک کلو، یا رسول اللہ بالکل بالکل۔ نبی کریم فرماندے نے او پترا او دیہاتیا او میرے عاشقا او میرے جٹا او میرے ساتھیا، میرے پیچھے آ کے نمازاں پڑھن والیا، میری صحبت تلاش کر کے آن والیا، تو اپنی تھان تے مغالطہ تینوں لگ گیا ہے۔ کلو ذالک لم یکن، نہ میں بھولیا تے نہ میں کدے رولیا، نہ سودا چون دی جگہ تے 2 رکعتاں والا تلیا۔ او پھر سوچ لائے، 3 واری اٹھ کے کہندا ہے قد کان بعض ذالک یا رسول اللہ۔ اللہ دے پاک پیغمبر جی 2 وچوں ایک نہ ایک تے ضرور ہے، ٹھیک ہے اے تہاڈا غلام تے ضرور ہے، پر رب دی سو بالکل بے قصور ہے، ایڈے دماغ وچ بھی کوئی ایسا نہیں فطور ہے۔ اللہ کریم دا فیصلہ ہی نیڑے آن والا ہے، میں تے ایہی کہنا میری سمجھ وچ انہیں کچھ ہے۔ یا رسول اللہ قد کان بعض ذالک، مولوی طبقہ جان دیو قد کان بعض ذالک، اے موجبہ
جزیہ ہے، موجب جزیہ دی نقیض سالبہ کلیہ ہوندا ہے، سالبہ کلیہ دی نقیض موجبہ جزیہ ہوندا ہے۔ اللہ کریم دا پیغمبر سالبہ کلیہ بولدا ہے، اگوں محمد دا غلام موجبہ جزیہ بولدا ہے۔ نبی کریم فرماندے نے کچھ بھی نہیں تے اگوں صحابیہ دا کچھ نہ کچھ ضرور ہے، کچھ نہ کچھ۔ ہوں ویکھیو ایتھے بھلیکھا آیا کہ نہیں، مگر تیرا میرا بھلیکھا ہوندا تے لکھاں منا دا تے ہزاراں کوہاں دا فرق پیندا۔ محمد دا بھلیکھا ہے تے اللہ الٹا دین مکمل کرے گا۔ کیویں؟ اللہ دے پاک رسول فرماندے ہیں کل ذالک لم یکن، کچھ بھی نہیں ہو سکیا۔ اللہ کریم چوپی، اللہ پاک، اللہ اس واسطے چوپے دنیا نو یہ سبق پہ پڑھاندا ہے، دنیا نو کہ نسیان کولو تے بھول ونجن کولو کون پا کے، بولو نسیان کولو تے بھول ونجن کولو کون پا کے، لا یذل ربی ولا ینسا، نہ تے میرے رب نو ٹھڈا آندا ہے، نہ میرا رب کدے منہ دے بار دتا ہے، نہ میرے رب نو اتانا سوندیاں کسے ویکھیا ہے، نہ میرے رب نو کدے لگدے شاملیے ولا ینسا، تے نہ کدے او دا چیتا بھلا ہے۔ پر محمد پاک دے بارے صحابی نو یقین آ گیا ہے، اللہ چیتے بھلن کو لو پا کے، مگر محمد پاک نو صاف کلاتا ہے سانو تو آپ سبق پڑھایا ہوا ہے، نہ بھلن دی صفت عادت اللہ پاک نو ہے۔ تا میں آخر حضرت معلوم ہوندا تسی بھول گئے تے بھولدا او ہے جیندے قبضے وچ اپنا چیتا نہ رہے، جیندے کنٹرول وچ اپنا دماغ نہ رہے۔ گویا اللہ دا پاک باغ بندہ پیا دسدا ہے جینوں اپنا دماغ کنٹرول وچ نہیں کر سکدا او کسے نوں پونے 3 سال دا پتر کیویں دے سکدا ہے، جینوں اپنے چیتے دے اوتے اختیار کوئی نہیں پونے 3 سال دا پتر کیویں دے سکدا ہے، جینوں اپنے چیتے دے اوتے اختیار کوئی نہیں اس نوں میاں تیرے بیٹے تے کیویں اختیار ہے۔ اللہ دے پاک بات بندے جڑے آیا ہے قد کان بعض ذالک یا رسول اللہ، سدم نردایمات پہلی صف وچ حضرت ابوبکر صدیق تے حضرت عمر میں بیٹھے ہیں، معلوم تے وہ بھی کیتی بیٹھے پر چپ کر کے بیٹھے، بول دے نہیں پے، کیوں؟ اس انتظار وچ سن کہ ہے تے بیچارہ او گل کردا پیا مجبور، اسی بولن دی ضرورت کوئی نہیں، کیوں؟ اسے حال وچ رگڑا اللہ رہن دین نہیں لگا، آخر اللہ ضرور بولے سی ساڈے وچ بولن دی ضرورت کوئی نہیں، اصل معاملہ اللہ انج نہیں رہن دیندا، حتیٰ کہ جڑے ویلے اللہ دے رسول فرمایا او ابو بکر او عمر جی گوڈیاں دے بھرنے تے گھٹنوں کے بل کھڑے ہو کے سینے پہ ہاتھ رکھ کے کہنے لگے لبیک یا رسول اللہ، ہم غلام حاضر ہیں۔ حضرت کیا فرماتے ہیں؟ نبی کریم فرمایا صدقہ، اے لمبے ہتھاں والا
کی آخ رہا ہے؟ آخے جی بیچارہ آخ تے سچ رہے، آخ تے جھوٹا تے نہیں، ضرور تسی تے سلام 2 رکعتاں تے پھیرے ہے، پڑھنیاں 4 سن تے پڑھیاں 2، اس وقت بیچارہ ہے تے سچا، اکھے تے پھر تسی اگے کیوں نہیں بولے؟ ابو جواب جناب اساں اس وقت نہیں بولے، سانو پتہ سی اس رولے گھولے وچ اللہ گلاں دیندا نہیں، ضرور اللہ کریم نے کوئی فیصلہ کر دینا ہے، جدا فیصلے کرنے والا سر تے موجود، سانو وچ بولن دی ضرورت کوئی نہیں، اس وقت نہیں بولے متا محمد رسول اللہ دے ادب دے خلاف کوئی لفظ نہ نکل جاوے۔ اللہ اللہ اجازت بھی ایسی اس واسطے غلام پیا بولدا ہے، اللہ دے پیغمبر فرمایا اچھا جے کریں گے گل واقعی نہ بھولن دی صفت کہندی، میں بھولتے گیا، میرا دماغ تے چیتا تے نسیان دے میدان مجھ تے ٹر گیا ہے، مگر ہوں اگوں گل کھل دی پئی، اللہ دے رسول فرما دن سوچ چ پائے گئے، ہوں 2 رکعتاں اگوں گڈ چھوڑیے یا نویں سروں 4 رکعتاں پڑھیے، تاں جی اللہ دا اتوں آواز آ گیا سونیا او میرا محمد رسول اللہ، او یتیماں دے من موڑیا، گھبران دی ضرورت نہیں، جڑیاں وچے گلاں ہوئیں او بھی میں نماز وچ درج کر چھڑیاں، اگوں 2 رکعتاں ملا لائے، 2 پہلیاں تے 2 4 بھی ہو گئیاں تے وچ گلاں والیاں، او وقت جڑا گزریا ہے او بھی ثواب میں نماز نال تبدیل کر۔ سبحان اللہ، توجہ ہے، توجہ ہے، محمد پاک دا بھول منجنے نال بھی دین سمجھ آندا ہے، محمد اللہ دین بھی سمجھ آ گیا، اتو مسئلے دا ہی پتہ لگ گیا، تے اتو یہ بھی پتہ لگ گیا کہ اے پاکلو پاک کیڑی ذات ہے، اللہ دی ذات وچ نہ نیند ہے نہ بھلیکھا ہے نہ موالت ہے، حتیٰ کہ اللہ دے پاک رسول نے فرمایا من یوقظن اللیلتا، او یار کیڑا بندہ تواڈے وچ جڑا آپ نیند نہ کرے تے سانو جگاوے صبح دی نماز، تھکاوٹ متا ساڈے کولوں رہ نہ جاوے۔ اللہ دے پاک بعد پیغمبر جدوں گل کیتی پہلے تے ساتھی سارے چپ رہ گئے، سارے تھکے مند صحابی سن محمد پاک دے، آخرکار بلال سینہ تھپ کے آکھیا انا اوقظکم یا رسول اللہ، میں تواڈے واسطے جاگدا رہاں گا، ساری رات پہرا دیاں گا، تساں سکھاں دی نیندر کرو تے میں آخرکار صبح دی نماز ویلے تانوں بیدار کر دیاں گا۔ اٹھدا پلان پیا سی، اودے نال ٹھاسواں لا کے بہ گیا، سارے صحابہ کرام بھی لیٹ گئے، محمد کریم بھی بستر راحت تے لیٹ گئے، تھکاوٹ بڑی سی، فوراً خراٹیاں دیاں آوازاں آویں لگ گئیاں، اللہ دے پاک پیغمبر بھی نیند سو گئے، حضرت بلال کلا بیٹھ کے آکھنے لگا ہر کوئی سو گیا ہے تے محمد دا چوکیدار جاگ رہا ہے، میں پہرے دار محمد دا میں تے جاگ رہا ہوں، جاگنا ساری رات، اس وقت اتنا ویکھ رہا دا تارا تے گندے رہ جاوی، کیڑا موٹا تے کیڑا چھوٹا، کیڑا چمکیلا تے کیڑا بھڑکیلا، کیڑا رنگیلا تے کیڑا کہیلا، کیڑا سجیلا تے کیڑا حزیلا، سارے گردا پیا، گردیا گردیا رات جڑے ویلے ڈھمن لگدی ہے اس ویلے کہندا ہے اوئے اوئے تھوڑا جہا کڈ تے سدھی کر لویے، پیچھے فرشتہ کھلا سی انتظار، کہنے لگا تھوڑی جی تو سدھی کر لے تے باقی کڑوال میں کٹ دیا، تھوڑا جہا لیٹ گل سمجھ رہے ہو، چیتا کر کے سیدھا تھوڑا جہا اپنے وجود نو فرشتے نے تھپکیاں دتیاں، جل تو جلال تو آئی بلا ٹال تو، تھپکیاں دے دے کے سوا چھڑیا، حضرت صاحب ہوئی اتھے تھلے تے اتھے اتھے تے خراٹیاں دا زور ہے، حتی ارتفعت الشمس وضربت الشمس حرها، بخاری حتی کہ سورج پہر سوے پہر دے
تے آ گیا تے سورج نے اپنی گرمی دیاں شوٹاں مارنیاں شروع کر دتیاں حتیٰ کہ محمد کریم دا وجود بڑا نازک بدن نے آزک ادن نے نازک چمن نے نازک وطن نے رسول مصطفیٰ مقبول مجتبی اللہ دا پیغمبر سید الرسول عامل الکل اول الرسل سید العظم سید النظم سید العباد سید الرسل سید الامل سید الکہل سید الامل حاضب النظم حاضب الرزم سیدا مؤید قیدا مشید محددا مقرر معظما منذر رسول محترم نبی مکرم عدل مفخم شرف مجسم نظم مکرم گل گلشن لا فتح بدر برج حلتا ہے گوہر انما احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم وہ اپنے طول دے وہ ستے ہوئے نے مگر نازک بدن دے سورج دیا پھیٹا جدو لگیا اس وقت نبی کریم کا نازک بدن برداشت نہیں کر سکیا اول من استيقظ رسول اللہ سارے تو پہلا نیند کھلی تے محمد رسول اللہ دی نازک بدن گرمی دی شدت نو برداشت نہ کر سکے جڑے ویلے اٹھے تے ویکھیا ساری پلٹون لوٹ پلوٹ ہوئی تے وقت پرتی کے ڈٹھا کچاوے والے بیلی دے ویکھیا تے ادھا اتے تے ادھا تھلے نبی کریم اس ویلے آخر سن الحمدللہ الذی احیانا بعد ما ماتنا وإلیک النشور اللہ تیرا شکر ہے جنہیں موت دیون کے بعد پھر دوبارہ زندہ کر کے اٹھا دیتا ہے منہ مل مل کے نیند اپنی ختم کیتی ہے تے ویکھیا تے بلال پہ تاں جو آکھیا الصلاۃ الصلاۃ او لوگو اٹھو نماز گئی نماز گئی حضرت عمر اٹھ پے دوے سارے ستے ہوئے حضرت عمر اٹھے تھے انہوں نے حقلا چاڑیاں سارے اٹھ گئے حضرت عمر فرمائے یا رسول اللہ میں اس اٹھاوا نہیں جڑا پہرے دار ہے یہ چوکیدار ذرا تھوڑا جا میں اٹھا نبی کریم فرمایا محلہ نہیں ہائے ہائے محلہ نہیں عمر صبر نہیں عمر تیش کرن دی ضرورت نہیں صبر کر میرا دل نہیں ساندا کہ تو جا کے قرآن ہتھاں نال انہوں اٹھاویں کیوں نبی کریم نو پتہ سی جڑیاں مجبوریاں ساڈے نال بنیاں اوے مجبوریاں بلال نال بنیاں اس واسطے گھبراون دی ضرورت نہیں تے شدت کرن دی ضرورت نہیں اللہ دے پاک پاک پیغمبر آپ ٹر پے تے حضرت عمر نو جلدی نہ کرن دتی نال چلے جڑے ویلے گئے حضرت بلال نو زارا بابے رجلہ رسول اللہ اپنے پیر مبارک نال اس نو ماریا تھوڑا جیا پیار دا ٹھڈا اچھا چیت اٹھیا اٹھ کے کہا الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور اللہ تیرا شکر ہے جنہیں سانو موت دے کے پھر دوبارہ زندہ کیتا ہے نبی کریم فرمایا بلال ما فعل بک کہ ہو گیا تیرے نال او بلال ما فعل بک آخے جی یا رسول اللہ اللہ کا شکر جس نے کہ پھر سانو زندہ کر دے اچھی طرح نیند کھل گئی نبی کریم فرمایا کی ہویا تیرے نال اگو کہنے لگا جو کچھ ہویا تھوڑے جو کچھ ہویا آخذ بنفسی الذی آخذ بنفوسکم او جیڑی ذات دے قبضہ قدرت وچ تواڈی جان سی اسے دے قبضہ قدرت وچ میں غریب دی جان سی اللہ دے پیغمبر مسکرا کے فرماندے نے ویکھے عمر تو تیش پیا کردا سی کیڑیاں سچیاں گلاں پیا کردا ہائے ہائے نیند کولو پاک کون بے شعوری کولو پاک کون آدم آ گئی کولو پاک کون سمجھ نہ سکن کولو پاک کون اللہ کریم اس وقت ان ارواحنا
بید اللہ امسکا جن شاء ارسلا اذا شاء اللہ پاک دے ہاتھ وچ سارے ساڈیاں دے روح جڑے ویلے نیند دیندا ہے روح اپنی مٹھ وچ لے لیندا ہے مرضی پوے اس تے بند رکھدا ہے مرضی پوے تے چھڈ دیندا ہے اے دے وچ میں وی تے بلال وی تے تساں سارے برابر تساں سارے ہاں نستو کی پارٹی بازی آتی ہے نا نبی دی موت وکھری دوسرے دی موت اللہ فرماتا نہیں نہیں نبی دا ایمان وکھرا تے تہاڈا ایمان حضرت نبی کریم فرما رہے ہیں جہاں مجبوریاں بلا سانو اوے مجبوریاں بلال نو جی ساڈے روح اللہ پاک دے ہاتھ چ بلال دا روح بھی اللہ دے ہاتھ جلے مرضی پئی ساڈے چھڑ دیتے مرضی پئی تے بلال دے چھڑ اچھا پھر نتیجہ کیا نکلیا صحابہ کرام نے آخیا یا رسول اللہ ہن کیے کریے آخیا ہاں میری نیند وچ بھی اللہ نے دین بنا دیتا ہے چلو چلو ھذا واد الشیطان چلو یہ شیطان کا علاقہ ہے اتنے نہیں سے پڑھتے اگاں چل کے نماز پڑھنی ہے اللہ دے رسول نے دس دیتا ہے کہ جی کسی میدان سفر کی حالت دے اندر کھلے پنڈال مسلمانوں کی جماعت جا رہی ہے تے سو گیا ہے نماز قضا ہو گئی ہے تے قضائی اس جگہ پہ نہ دین قضائی اس جگہ تے نہ دین اگا پیچھا ہو کے قضائی دین کیوں محمد پاک دی ایک حرکت وچ دین محمد دے سکون وچ دین محمد دی نیند وچ دین اس واسطے کہ اللہ پاک فرمایا سراجا منیرا ایک لحظہ ایسا نہیں جس وچ محمد روشنی پھیلا نہ رہا ہو توجہ ہے اچھا اچھا اللہ دے پاک پیغمبر فرماندے ایھا الناس او لوگو تعلموا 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 القرآن قرآن سیکھ لو کہ کرو قرآن کا علم سیکھ لو قرآن کا علم سیکھ لو قرآن کا علم بولو سیکھ لو انی رجل مقبوض میں بھی ایک مرد ہوں میری جان بھی ایک نہ ایک دن قبض ہونے والی ہے پھر پچھتاؤ گے جب میری روح قبض ہو گئی پھر تم پچھتاؤ گے کہ ہم محمد سے بات بھی نہیں کر سکتے کیوں جو بولنے والی چیز ہے وہ تو اوپر چلی جائے گی اور جو نیچے والا جسم ہے وہ روح کے بغیر نہ سن سکے گا نہ بول سکے گا نہ چل سکے گا نہ پھر سکے گا نہ اپنے ساتھیوں کی فریاد سن سکے گا نہ ان کو سبق پڑھا سکے گا جاگنے پائیے جوڑی شاباش پترو آج سونا نہیں مٹھ بچ گیا نا جدوں تو میں میاں چپ کر جاؤں گا توجہ کرو کیوں بنایا سراج بنی تے کتنیاں دیناں نال کتنیاں نعمتاں نال کتنے کمالاں نال اللہ دے پیغمبر فرماتے تعلموا القرآن وعلموہ الناس قرآن سیکھ لو تے لوگاں نو سکھا لو انی رجل مقبوض حوالہ لکھنا چاہو تو بخاری شریف ہے تعلموا القرآن علموہ الناس لوگوں نے سکھاؤ کہ جے کر میرے اتنے فوت آ گئی موت آ گئی آخر میں بھی انما انا بشر مثلکم انما انا بشر مثلکم میں بھی تواڈے ورگا انسان ہاں آخر ذات تے میری انسان ہے کہ ساڈے ورگا یا رسول اللہ آخر آپ کو لوگ
کما یاکل البشر، میں انجے کھاندا جویں بشر کھاندا ہے، اشرب کما یشرب البشر، میں انجے پیندا جویں بشر پیندے ہیں، اتقی کما یتقی البشر، تھک کھنا انجے لا لینا جویں بشر لا لیندا ہے، آکل کما اغضب کما یغضب البشر، مینوں انجے غصہ چڑھدا جویں بشر نوں غصہ چڑھدا ہے، انسا کما ینسى البشر، میں بھی انجے بھول جانا جویں بشر بھول جان، اموت کما یموت البشر، میرے اتنے موت انجے آونی ہے جویں بشر تے موت آونی ہے، لہذا انما انا بشر مثلکم یوشک ان یاتینی رسول ربی فاجیبا، بخاری اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں خبردار خبردار خبردار، یوشکو ممکن ہے جلدی اللہ دا پیغام آ جاوے، اللہ دا رسول آ جاوے تے آ کے آکھے جلدی اللہ دی امانت واپس کر، جڑی اتوں دی شے آئی ہوئی ہے روح اور جلدی اساں لے جانے ہاں، جڑے اللہ کول چلے گئے او دے بعد میرا جسم انہی محتاج ہونا جویں تہاڈے جسم محتاج۔ کئی سمجھ آتی پئی گل سمجھتے پے ہو؟ مردے سنتے ہاں لتاں تے رو سراندی والے پاسے ہاں بول مبارک دے اونچا بول اج تھکا پیا پترا توجہ ہے تلے والی چیز اس وچ انقطاع ہو سکتا ہے، اللہ پاک نے نور نال تعلق رکھن والی چیزاں ساریاں محمد نو اتوں دیتی ہیں تاکہ مکن ختم ہون وچ نہ آن، اس واسطے جسم کے تقدسات ختم ہو سکتے ہیں، ویکھنا تے سننا تے بولنا چلنا تے پھرنا، کیوں یہ جسم تلو دی چیز پسندیدہ ہے منتخب ہے، مگر اس چیز نو چلاون والی وہ چیز ہے جڑی نور بن کے اتوں آئی ہے، وہ نور نبوت نور روحانیت، اس واسطے اتوں والی چیز نہیں مکن وچ آندی، وہ اللہ دے پاس ہوندی ہے، تلو والی چیز مک جاتی ہے۔ لوگ کہندے نے نہیں جی اتو تو مردن تے وچوں آخر نہیں کہ آدم جی سراندی والے پاسوں نہ آؤ، کیوں بابے گھمکول نو کہ این جی گردن مروڑ کے دیکھنا پوس انہوں اوکھا نہ کرو، لتاں والے پاسوں آؤ تاکہ یا کرو حضرت جی تو سر چک کے دیکھ لیں۔ اللہ فرمادا کملیا جڑی چکاون والی چیز ہے وہ کتنے چلی گئی ہے وہ نہیں مکن وچ آئی، تے یہ چیز جڑی ہے جسم مقدس یہ جڑی جنس دے وچوں منتخب ہویا ہے اس جنس وچ راسی اور اتنے رہ کے تے انہوں بڑا بروز اپنا تقدس دکھائی سی جے اندر پتہ لگ سی کہ محبت نبوت جسم محمد نو اج بھی اللہ پاک اگر ظاہر کر دے وہ اتنا جیندے جبریل دے وجود تے رونق نہیں جتنی موت دے بعد روح تو بغیر محمد دے وجود تے رونق نہیں۔ کیوں وجود محمد اے محبت نبوت ہے تے نبوت اتری ہے کتھوں اتوں، اس واسطے اتلی چیز اتنے فنا نہیں تے محمد پاک دے وجود دے اتنے بقا ہی بقا ہے اس دے کمال نال، کیوں اللہ پاک نے بنایا سراج منیر، محمد دے وجود دیکھن نال وجود دے تقدس کا پتہ چلتا ہے، محمد دے روح دیکھن تے سمجھن نال روحاں نو سرداریاں نصیب۔ اچھا جناب چلو اگے چلتے پے ہو جی توجہ کرو، ہاں بڑے سراجاں منیرا اتو دی چیز اللہ پاک نے لیاندی تے جڑا نور برساونا ہے محمد پاک نے وہ بھی لیا کتوں، انزلنا الیکم نورا مبینا، جسم ویکھو حسن دے بازار وچ جسم دا اول نمبر، اطاعت دے بازار وچ محمد دا اول نمبر، عبادت دے بازار وچ محمد دا اول نمبر، خیر امت دے بازار وچ محمد دا اول نمبر،
کتاب اللہ دے وزار دے اندر محمد دا اول نمبر اس وقت اول نمبر بنایا ہے کیونکہ سراج منیر بناونا ہے تے سراج منیر ہوئے جنگا تیل کدے ختم ہون وچ نہ آوے اس وقت اللہ نے جو کچھ دیتا محمد نو وہ ختم ہون وچ نہیں آیا موت آ گئی ہے تاوی ختم نہیں ہویا کیوں جسم دی رونق انہی طرح موجود رہ گئی ہے تے روح دا مقام انہی طرح موجود رہ گیا ہے ختم ہون وچ نہیں آیا جسم دیکھن نال بھی اللہ یاد پہ آندا ہے تے روح نو سنن نال بھی اللہ یاد پہ آندا ہے محمد دے وجود دا ایک گوشہ بھی ایسا نہیں جے دیکھن نال اللہ دا دین یاد نہ ہوئے سبحان اللہ توجہ ہے یہ جڑا آتا ہے نا قرآن وچ کل من علیہا بعض لوگ آکھدے ہیں کل من علیہا فان ہر شے فنا کی ہو جاتی کی ہو جاتی ہے بولو صوفی کی ہو جاتی ہے فنا ہو وہ جٹ سمجھتے ہیں کہ فنا کا معنی یہ ہوتا ہے انجے نا فانیہ فانیہ اے غیارہ فنا کا معنی ہوتا ہے تبدیل ہو جانا کیا معنی بولو اگے روح تے جسم کٹھے اور تبدیل ہو روح الگ تے جسم الگ تبدیل ہو جانا اگے سنتا سی ہوں نہیں سننا اگے ویکھدا سی ہوں نہیں ویکھنا اگے کھاندا سی ہوں نہیں کھاندا اگے بولدا سی ہوں کل من علیہا فان اللہ فرماندا ہے جیڑا ہی تینوں زمین تے لبدا ہے اسے دی حالت تبدیل ہو جانی ہے نہ تبدیل ہونے والی ذات ہی تے ایک اللہ پاک تاب فرمایا فنا دے مقابلے یبقا وجہ رب کا ذل جلال والاکرام اچھا جناب توجہ کر اللہ کریم فرمان دے چونکہ سراج منیر بنانا ہے محمد اس واسطے جو کچھ دتا ہے وہ مکن والا نہیں بولو مکن والا نہیں تے تھکن والا نہیں تے چکن والا نہیں بلکہ ٹھکن والا ہے جو کچھ دیتا ہے حسن دیتا ہے تو مکن والا نہیں محمد جیندہ رہے تو وہ نال دا حسن کسے تے نہیں محمد دا روح نکل جاوے جسم دے مقام دوتے دیکھو جیندے جبریل دے وجود تے اتنی رونقاں نہیں ہونیاں جتنی موت دے بعد محمد کریم دے جسم تے رونقاں موجود ہونیاں اللہ اللہ دنیا نو بھوک لگے تے چہرے اتر جان محمد نو بھوک لگے تے چہرے تے نور دیاں لاٹاں بل جان دنیا نو دکھ آوے تے چہرے نڈال ہو جان محمد دے وجود تے دکھ آوے تے چہرے تے خوشیاں دے بدل گجن لگ کھاتا سبحان توجہ ہے اللہ جاندا اج کدے تسی پنچر نہ ہو نا اور مصیبت ہے میرے جڑے ہے کرسی تے بیٹھے نا سردار اے چھکڑ دے پیارے نو پانی لگائے میں کہانی کر کے وہنا تو میں نے معلوم ہوتا ہے آخری سانس ہے جی کدے تسی یہ ساتھ دیو نا تو میرا خیال ہے مرغ دی اذان تک تمہید انشاءاللہ مک جائے گی اگوں تقریر شروع کرو توجہ کر جیڑے بازار وچ جاؤ چونکہ محمد کریم سراج منیر آکھو سراج منیر اوڈی وے جندا تیل کدے مکے نہیں سراج منیر اوے جندا نور کدے مکے نہیں سراج منیر اوے جندی روشنی کدے تھکے نہیں سراج منیر اوے جندا پاسا کدے چھکے نہیں سراج منیر اوے جنوں لگے کدے دھکے نہیں سراج منیر اوے جنوں دیکھن نال راندے ہکے بکے نہیں سراج منیر اوے جدے آسے پاسے جھوٹے نہیں سراج منیر ہوئے جدی محفل وچ کمال ہے سراج منیر ہوئے جدا موت وچ ونجے حیات وچ ونجے نیند وچ ونجے مغالطے وچ ونجے زحمت وچ ونجے عظمت وچ ونجے مصیبت وچ ونجے جتھے جاوے نور دیاں پرچھاواں باویں نور روحانی ہوے باویں نور مانوی ہوے باویں نور لفظی ہوے باویں نور فرضی ہوے باویں نور لیلی ہوے باویں نور نبوت ہوے باویں نور مقام ہوئے باویں نور حضور ہوئے باویں نور خروم ہوئے باویں نور خمور ہوئے باویں
پاوے نور سرور ہوے، پاوے نور جنت حور ہوے، پاوے نور مقام ہوے، پاوے نور انعام ہوے، پاوے نور قرآن ہوے، پاوے نور جنان ہوے، پاوے نور عین ہوے، کوئی لمحہ ایسا نہیں جس وچ محمد کریم دی نور افشانی دین دی ختم ہو جائے۔ اس واسطے کیوں اللہ نے تینا یہ جہاں رکھیاں جہاں مکن وچ نہ آویں تے جے نال دا دوسرا کوئی نہ ہو، حسن دے بازار وچ گئے تاں وی اول نمبر۔ سبحان اللہ۔ احسن من کلم ترکت عینو، احسن من کلم ترکت عینو، اجمل من کلم تلد النساء، خلقت مبرأ من کل عیب کانک قد خلقت کما تشاء۔ کون کہندا ہے؟ حضرت حسان کرسی تے بیٹھے محمد پاک، تخت تے بیٹھا ہے محمد رسول، صحابہ کرام کو بیٹھے ہیں سجے پاسے آ کے کھڑے ہو کے کہنا ہے احسن من کلم ترکت عینو۔ مزہ آیا اسے کہ نہیں آیا؟ نبی علیہ السلام ایج بیٹھے اسے حیات شرم دا کھو نیویاں پا کے بیٹھا ہے تے اگو محفل دیوانے دی محمد کریم کے جبین تے ٹک ٹک تکی نظر آئی ہے۔ ایڈو آ کے حسان ہے، حسان دی کانٹ تے جبریل تھاپڑے پہ مار شابت شابت احد المشرکین رحمت محمد سید المرسلین، مشرکین دی تردید کر تے محمد دا ٹیل لا کے تاریخ ایمان نال دسو تے اللہ ہی ہو سی چپ ہے۔ اچھا یہ دسو ایس محفل چ معلوم ہوتا ہے کہ اللہ پاک دے رسول نے جڑا فرمایا سی جڑا منہ تے کسے دی تعریف کرے او دے منہ وچ لب مٹی دی سٹ دیو۔ اتھے حسان منہ تے تعریف کیا کرتا ہے، اللہ پاک دے رسول نے ضرور آکھیا سی یا اللہ متا مخالف اعتراض کریں کہ لوگوں دے منہ وچ تا مٹی پواندا ہے محمد تے اپنی تعریفاں منہ تے سامنے کھڑے کر کے کرواندا ہے، کیوں نہیں منع کردا؟ اللہ آکھیا سی میرے پیغمبر کہ تاں ہوے مٹی منہ کہ تو سندا پیا ہوے تا تیری تعریف دا سنن دا شوق میں اللہ نو میں آپ جو سننا چاہنا تیرا بچ واسطہ ہی کوئی نہیں، میں چاہنا تعریفاں دیواں تیریاں میں لفظ ہون جبریل دے مضمون بھیجے ہوئے میرا زبان ہوئے حسان دی تے سونا میں آپ دنیا سڑے تے بھاوے سڑے میں خدا خود ٹھرنا جب تیری تعریف کی کوئی سمجھ آتی سراج منیرا احسن من کلم ترکت عینو اجمل من کلم تلد النساء۔ سونیا دا بادشاہ احسن من کا، احسن من کا توجہ ہے تھوڑا جہا وقت ہوتا نا تو آیت اور سمجھا دے یا نساء النبی لستن کا آہد، اس کا آہد جڑی تشبیہ ہے نا تے جڑی ایتھے ہے احسن من کلم ترکت عینو اجمل من کلم تلد النساء۔ اللہ دے پاک پیغمبر عینن نون بولو لمبے والا لیا اے نون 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 التنوین للتنکیر اے نون جویں کہندا یا رجلن خذ بیدی او نامی پڑھنا لیا اللہ فرماندا ہے او مضمون جڑا میں دتا کیویں دتا ہے آدھا پیا احسن من کلم ترکت عینن یا رسول اللہ اے نون بندیاں دی اکھی ولیاں دیاں نبیاں دیاں غوثاں دیاں کتباں دیاں اوتالاں دیاں اوتاداں دیاں ابدالاں دیاں بے مثالاں دیاں صالحین دیاں شہیداں دیاں اوتار دیاں اکتاب دیاں آباد
دیاں اجداد دیاں ننہال دیاں ادحال دیاں ازبال دیاں مازال دیاں معال دیاں مایول دیاں مافال دیاں ماکال دیاں کائنات دیاں عرش مولا دیاں خود اللہ دی اکھ وچ آونے آسن من کلم ترکتو اینو تیرے جیا اللہ دی اکھ کوئی نہیں ویکھی اللہ دی اکھ ویکھیا جے کوئی ہوندا تاں جے اللہ بناتا تھا جدو اللہ بنایا نہیں کہ ہے نہیں یا ہے نہیں تو خدا ویکھیا نہیں جب ویکھے نہیں تو معلوم ہو گیا ہر چیز کا نمونہ ہو سکتا ہے محمد پاک دا نمونہ نہ اس جہان وچ نہ اللہ دی دکان وچ آسن من کلم ترکتو اینو اجمل من کلم تل دنسا بڑیا مالا اپنے پتر جائے اے اللہ دے پاک پیغمبر تیری ماں نے جڑا پتر جنیا ہے اس دے نال دا پتر کیڑیاں کیڑیاں تعریفاں کراں او رحمت الہیہ دی صدا بہار دے بوٹیا اللہ پاک دی رحمت صدا نور افشانیاں کرن والا محمد پاک میں مکدیاں تعریفاں کراں خلقت مبرئا من کل عیب کانک قد خلقت کما تشاء تو انج طرح دا بے عیب اللہ تینوں بنایا ہے معلوم ہوندا ہے اللہ کو پوچھدا گیا ہے کہ تو دس میرا محمد تینوں کیویں بناواں جویں تو کہندا گیا ہے اللہ انہیں تینوں بنا سبحان اللہ توجہ ہے ہاں ہاں کیونکہ سراج منیر ہے اس وقت اللہ کریم نے وجود دا حسن بھی ایسا دیتا ہے دنیا دے حسن مقابلے چاہن تے کنڈ دے بھار ون کے ڈھوین محمد دے نال دا حسن کسے وچ نہ ہوئے ابو اللہ فرماندا ہے گل کرن دا قدر دا مقام بھی محمد دا اول نمبر تا اللہ فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ فرمایا جڑا رسولوں کے پیچھے لگے جڑا نبیاں دی بات منے جڑا اماماں دی بات منے جڑا ولیاں دی بات منے جڑا کتباں دی بات منے جڑا نبیاں دی بات منے وہ اللہ دا منشا پورا کر لیندا ہے اللہ فرماندا نہیں نہیں میں یطیع الرسول جڑا میرے محمد دی بات من گنے انہیں سمجھے کہ میں اللہ دا منشا پورا کر رہا اللہ دا منشا اطاعت میں چاہے تا محمد دا اول نمبر حسن میں چاہے تا محمد دا اول نمبر کتاب دے نزول وچ نبوت دا مقام آوے تا محمد دا اول نمبر کیڑا انا انزلناہ فی لیلۃ القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة توجہ کر ہر کسی نے منگیاں میرے کولوں تے میں دتیاں کسے تختیاں منگیاں میں تختیاں دتیاں کسے آیاتاں منگیاں میں آیاتاں دتیاں کسے کتاباں منگیاں میں کتاباں دتیاں کسے آیاتاں منگیاں میں آیاتاں پر محمد میرے میتھوں کچھ نہیں منگیا آدم نے منگیا تے میں دتا ایک آیت دتی موسیٰ نے منگیا تے میں دتا تورات دتی عیسیٰ نے منگیا تے میں دتا انجیل دتی پیغمبران نے منگیا تے میں دیتے صحیفے دیتے مگر میرے محمد نے میتھوں بولو میرے محمد نے میتھوں کچھ نہیں منگیا بولو کچھ نہیں منگیا آکھو کچھ نہیں منگیا اچھا کچھ نہیں منگیا تے میں آپوں دتا آپوں
دوسرے نے سکھیا تے میں سکھایا، دوسرے نے مطالبہ کیتا تے میں جھولی بھری، دوسرے رونے تے میں ہنجو پوچھیاں، دوسرے پیروں تے چھالے پا کے آئے تے میں انہوں ٹکانے دیتے۔ محمد اپنے بسترے تے پیا تے میں زور نال آپوں دیتا۔ چون دید رسول امین خدا برخاست خواب علم نشرا، ہموار بشو بری دل دل بگزار بخواب علم نشرا، قرآن شمد در حفت بہشت بشو داخل در دوزخ بنظر علم نشرا، قرآن شمد بر تو نازل در صدر تو صاف علم نشرا، علم نشرا لک صدرک ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا حسن چایا تا ذکر تیرا بلند، اطاعت چایا تا ذکر تیرا بلند، عبادت چایا تا ذکر تیرا بلند، یتیم چایا تا ذکر تیرا بلند، نعمت چایا تا ذکر تیرا بلند، اسر چایا تا ذکر تیرا بلند، عبادت چایا تا ذکر تیرا بلند، اذان چایا تا ذکر تیرا بلند، حج چایا تا ذکر تیرا بلند، عبادت چایا تا سنت ذکر تیرا بلند، جدلا وچ وعدہ تائی تھا سنت محمد دا ذکر بلند، عظمت وچ آیا تے شوکت وچ ذکر بلند، خاندانہ وچ آیا تے چناؤ وچ ذکر بلند، صحابہ دا معاملہ آیا تے میرے انتخاب وچ ذکر بلند، گھر دا معاملہ آیا تیری بیویاں دا ذکر بلند، سٹیجاں دا معاملہ آیا تیری سٹیج دا شان بلند، پیٹاں دا معاملہ آیا تیری آل دا مقام بلند، سیجاں دا معاملہ آیا تیری بیویاں دا مقام بلند، جو جو میں کائنات وچ دیتا اول نمبر دیتا تاکہ بڑھ جاوے سراجن منیرا۔ ہاں توجہ کر، اللہ علیہ وسلم تھک نہ جاوی، ایک لمحے وچ انشاءاللہ رحمت دو عالم کا ذکر موجب بہشت بنے گا۔ اچھا، اور ایک ایک لمحے وچ ایک ایک گوشے وچ اللہ کریم فرما دے چونکہ سراج منیر بنانا ہے، اس واسطے میں نے جو کچھ دیا ان مٹ دیا، ان کھٹ دیا، اٹوٹ ٹنگ دیا، انگ انگ میں دیا، رنگ ڈھنگ میں دیا، بڑی امنگ سے دیا، بڑے ڈھنگ سے دیا، ایسا دیا نہ ختم ہونے والا دیا، جو کچھ دیا آیات دی تو بے مثال، انوار دیے تو بے مثال، ابرار دیے تو بے مثال، مہاجرین و انصار دیے تو بے مثال، ازوار دیے تو بے مثال، اتوار دیے تو بے مثال، آن دی تو بے مثال، شان دی تو بے مثال، زبان دی تو بے مثال، بیان دیا تو بے مثال، قرآن دیا تو بے مثال، ایان دیا تو بے مثال، ادر دیا تو بے مثال، حجر دیا تو بے مثال، قبر دی تو بے مثال، ہواری دی تو بے مثال، سواری دی تو بے مثال، لاٹھی دی تو بے مثال، بستر دیا تو بے مثال، سفر دیا تو بے مثال، حضر دیا تو بے مثال، جس کی مثال کوئی نہ ملے تاکہ ثابت ہو جائے ہر چیز تو ختم ہو سکتی ہے مگر وہ نور جو اللہ نے محمد کو افشانی کے لیے دیا ہے، نہ محمد کی تنویر ختم ہو اور نہ وہ خدا کا دیا ہوا نور ختم ہو۔ اللہ وہ کون سا نور ہے؟ توجہ ہے، توجہ ہے، توجہ ہے، یہ تو پتہ چل گیا تنویر دین کرنے والا محمد ہے، تنویر کرنے والا، مگر وہ نور تو بتا کون سا نور ہے جس نور کو پھیلانے کے لیے محمد رسول اللہ آ گیا، وہ نور کون سا ہے؟ ہاں ہاں، منور تو اللہ کا پاک پیغمبر محمد پاک ہے، یہی وجہ ہے کہ محمد کو کہیں جانے نہیں دیا، محمد کے پاس ہر چیز کو اکٹھا کر کے اللہ کریم لائے، حتیٰ کہ اللہ فرماتے ہیں جس کا خلاصہ یہ ہے اشرقت الارض بنور ربها وحسن نبیک وبعد نبیک حسن بعد حسن حسن۔ اللہ کریم نے سورج سے چاند سے کائنات کو جب بھی چمکایا
اتنی وہ چمکی نہیں جتنا محمد کے نور نبوت سے چمک اٹھی. کیوں؟ 40 سال تک ہر چیز اپنے آن پہ رہ گئی ہے. 40 سال گزرے، جب تک 40 سال پورے نہیں ہوئے اس وقت تک زمانہ بھی آ کے واپس چلتا رہا، سال بھی آ کے واپس جاتے رہے، مہینے بھی آ کے واپس جاتے رہے، ہفتے بھی آ کے واپس جاتے رہے، دن بھی آ کے واپس جاتے رہے، گرمیاں بھی آ کے واپس جاتی رہی، سردیاں بھی آ کے واپس جاتی رہی، سورج بھی آتے رہے، چڑھتے رہے اور گرتے رہے، چلتے رہے اور جاتے رہے، چاند بھی آتے رہے، سب کو جاتے رہے. مگر جب 40 سال پورے ہوئے، 40 سال جب پورے ہوئے محمد کریم کے، اس وقت اللہ کریم فرماتے ہیں تمام کمالات انسانی محمد کے اندر ہم نے بھر دیے. اب 40 سال کا دور آ گیا ہے، ہر چیز کی انتظار ختم ہو گئی، خود اللہ کریم کی رحمت نبوت کی انتظار بھی ختم ہو گئی. اللہ کریم فرماتے ہیں انزلناہ فی لیلۃ مبارکہ، انا انزلناہ فی لیلۃ مبارکہ، انا کنا منذرین. جب 40 سال کے محمد پاک ہوئے، ہم نے انتہائی کمالات سے اتارا کتاب کو، انتہائی کمالات سے اتارا کتاب کو. بولو اتارا، اور کتاب کو کس کی طرف اتارا؟ انزلنا الیک الکتاب بالحق. حق واضح نہیں ہو سکتا تھا جب تک کہ اس کتاب کو وہاں سے اتار کے محمد کے دل کی تختی پہ ہم نہ اتارتے. پہلے کی تختی پہ لکھا ہوا تھا فی کتاب مکنون، فی کتاب مکنون، پہلے بھی کتاب پہ لکھا ہوا تھا بل ہو قرآن مجید. جاگنا بیٹھا ہے، پیچھے ہٹ کے بیٹھو. بل ہوا قرآن مجید فی لوح محفوظ. لوح کہتے ہیں تختی کو، بولو لوح تختی ہے، کہتے ہیں تختی کو، لوح کہتے ہیں تختی کو. اللہ فرماتے ہیں پہلے بھی میں نے اس تختی پہ قرآن لکھ کر کتاب بنائی ہوئی تھی، مگر وہاں پڑا رہتا تو مکنون تھا، وہاں پر رہتا تو چھپا ہوا تھا، قرآن کا بھی پتہ کسی کو نہ لگتا. مگر میں نے اس تختی سے اتار کے نزل بہ الروح الامین، نزل بہ الروح، نزل علی قلبک، نزلہ علی قلبک. اللہ فرماتے ہیں میں نے اتار دیا اس تختی سے اعلیٰ تختی، تیرے دل والی تختی محمد، میں نے اس پہ قرآن پاک اتار دیا. اس لیے میں نے اس تختی پہ اتارا جس تختی کو میں نے سراج منیر بنانا تھا تاکہ کبھی اس کا اثر ختم ہونے نہ پائے. یہی وجہ ہے موت کے بعد دوسرے بندوں کے جسم گل سڑ جاتے ہیں مگر پیغمبر کا وجود ہر دن تر و تازہ رہ جاتا. سبحان اللہ. اقبال وبإعان وبإنعام على محمد وبحجة وبلجة وبنظمة وبمحنة على محمد وبرفعة وببركة وبعظمة وبنسبة على محمد